گھوڑا ایتھے لایا گھوڑا گھوڑا ایتھے لایا ہوئی نہیں اعتبار کرو گھوڑا مل سی جناب وچ کھلوتا سامنے کھلوتا ایتھے لایا جی گھوڑا جٹو زید کر گیا ایتھے گھوڑا لایا جی خالق داد صاحب گھوڑا ایتھے وچکار لایا جی تاڑیاں یار جٹو گھوڑا منگایا تاڑیاں پاڑ خان گھوڑا آ رہی آیا گھوڑا آیا گھوڑے دا ناں اے انمول گھوڑے واسطے خالق داد واسطے تاڑیاں گھوڑے دا ناں اے انمول ہائے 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 پاڑ خان غور نال وے جٹو میرا غور نال وے گھوڑے ہی گھوڑا اللہ وارث ریفری سردار امان اللہ میکن وسے پنڈی میکن دی سردار صاحب اللہ میکن دی اسیں بسم الله الرحمن الرحيم
چاوے